الصلاة والسلام على حسن المسموم والحسين الغريب المظلوم المقتول بأرض كربلاء في يوم عاشوراء الذي كان في وقت وداعها يا زينب ويا أم كلثوم ويا رقية عليكن مني سلام خيام دے اولیاء پیو اصغر دا جزاک اللہ اجرکم اللہ جڑے چھوٹی اولاد والے بیٹھے خیام دے اولیاء پیو اصغر دا تے کتی بیٹھے کبار تیار مہمان مار گائیں جوان تر گائیں کلہ رہ گئی مظلوم کربلا صاحب مقتل لکھ دن حسین قربانیاں درمیان ایویں آئیں جی میں حاجی قربانیاں درمیان کھلوں دیں اللہ گواہ ہن تسا قربانی کیتی ہے جدن قربانی کریں دے ہو پہلے جانور نو پانی پلیں دے ہو کوشش کریں دے کوئی جانور نہ دیکھے میں اکثر صاحب مقتل سونا لکھائے لیکن انصاف نسی کیتا جنہ قربانیاں دے درمیان حاجیوں دے انہوں پہلے پانی پیوایا ویندے اللہ گواہ جنہ قربانیاں دے درمیان مظلوم کربلا آئین ترائے دیئیں دے بکھے دے پیاسے آئیں جزاک اللہ اجرکم اللہ کئی پاسو قاسم دلاشا کئی پاسو اکبر دے جگر چبرچی کئی پاسو غازی دے بازو جی جزاک اللہ اجرکم اللہ زادار آخری قربانی کوہا کے ہاند نال نہیں بتائے خیام نے پچھلے پاسے حسین این کیوں این سوچیں دے کھڑے آئین جائیں جیدہ دکھتا ہاں کہ ہون اصغر کی میں دیوا خیام نے پچھلے پاسے آکھڑین وقت منظر کے رہ بڑھائے خیام دے اولے آئے ہو پیو اصغر دا تے کتی بیٹھے کبار تیارے پوتر صغیر دے سمر دے جاکو میں وقت پڑھتا اجرکم اللہ خیام دے اولے آئے ہو پیو اصغر دا اور جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو جنہوں اللہ نہیں عطا کی تھی دعا منگی کرو پر شالا جناب رباب دی اجری جھولی دا واسطہ اللہ اولاد نرینہ عطا فرماوے خیام دے اولے آئے ہو پیو اصغر دا تے کتی بیٹھے کبار تیار پوتر صغیر دے سمن دی جاکوں ہاں اتنی گرم ہے نہ ریت پوتر صغیر دے سمن دی جاکوں بیٹھا نال ہنجوان دے تھارے کتنا مظلوم ہے حسین ہون سنی ایدہ مظلوم ہے آپ قبر بڑیں دے رہ گئے آپ حسین قبر پڑھئیے میں وقت پڑھتا خیام دے اولے آئے پیو اصغر دا تے کتی بیٹھے کبار تیار جزاک اللہ اجرکم اللہ ایدی گرم ریت ہے 6 مہینے دلالی گرم ریت سماون دی کوشش حسین کرے دا بیٹھے آپ چھوٹی قبر بڑھائیس آپ جنازہ پڑھائیس اللہ گواہ آپ قبر چلائیس اللہ گواہ چھوٹے چھوٹے پیران تے ریت بھی پیندے بیٹھے
چہرے دیواری اللہ گواہے جتنا صابرہ کانڈ کر گیا ہے کانڈ کر کے آدھے بیٹھن کی میرے سچا او میرے ہاتھ سڑ دین تیرے تہ مثل انگارے سیادہ دے میں نو ڈر لگ دے نا زخمی